ایک دوسرے نو جانن تے سنجانن تے پہچانن والے بندے ایک دوسرے دے دنیا دے اندر یار تے بیلی جنتی جنت چلے گئے نے جہنمی جہنم میں چلے گئے نے فی جناتی یتساءلون جنت دے اندر جڑے لوگ ہونگے یتساءلون جنت والے لوگ سوال کر رہے ہونگے اللہ کے دے کول سوال کر رہے ہونگے انل مجرمین مجرمان دے کول سوال کر رہے ہونگے مجرمان دے کول پوچھ رہے ہونگے مجرمان دے کول سوال ہو رہے ہیں کیڑی چیز دا سوال ہو رہے ہیں ما سالککم فی سقر دنیا دے اندر ساڈا محلہ ایک ہی صحیح آج محلے دے اندر فرق کیوں آ گیا ہے دنیا دے اندر ساڈا گھر ایک سی آج گھر دے اندر فرق کیوں آ گیا ہے دنیا دے اندر ساڈا معاشرہ ایک سی آج معاشرے چ فرق کیوں آ گیا ہے دنیا دے اندر تے ایک ہی کلونی تے ایک ہی پنڈ دے اندر رہندے رہے ہاں آج تہاڈا پنڈ ہو رہے تے ساڈا پنڈ ہو رہے تہاڈا محلہ ہو رہے ساڈا محلہ ہو رہے تہاڈی کلونی ہو رہے ساڈی کلونی ہو رہے ساڈا سسٹم ہو رہے تہاڈا سسٹم ہو رہے تہاڈا گھر ہو رہے ساڈا گھر ہو رہے آخر دی وجہ کیا ہے اے ونڈ کیوں پائے گئی ہے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں میرے تے غصہ کرن دی کوئی ضرورت نہیں اپنے دل و دماغ سو سمجھان دی ضرورت ہے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں آپ جواب دے رہے ہونگے قالوا لم نک من المصلین قالوا لم نک من المصلین دنیا چ واقعی سچی گل ہے کوئی محلے چ رہندے ساں دنیا چ واقعی سچی گل ہے کوئی پنڈ سی ساڈا دنیا چ ایک ہی سوسائٹی تے ایک ہی کلونی سی ساڈی کلونی دا فرق تے نماز نے کر دیتا ہے محلے دا فرق تے نماز نے کر دیتا ہے گھر چ ونڈ تے نماز نے پا دیتی ہے سکون تے برکت ودی ونڈ تے نماز نے کر دیتی ہے تسی جنت چ اس وجہ تو کیونکہ تسی نمازی سو اسی جنت دے اندر داخل اس وجہ تو نہیں ہو سکے جنت دے دروازے ساڈے واسطے اس وجہ تو بند ہو گئے نے لم نکو من المصلین ساڈا قصور ہے وے کہ اسی نمازاں نہیں سم پڑھ دے کہ جنت ساڈا سب تو پہلا گھر ہے اور ہر مومن دی آخری منزل جنت ہے اسی مسافر ہاں اور ساڈا سفر جنت دی طرف ہے اسی ہر کوشش ہر قدم تے ہر سانس تے ایک کرنی ہے کہ اسی اللہ دی جنت دے مہمان بنا جائیے آخر جڑے سفر تے اسی جا رہے ہیں اور جڑا سفر اسی کر رہے ہیں جس راہ دے اسی مسافر ہیں اس راہ دا تعارف کیا ہے وہ جنت کیسی جنت ہے اس دے حوالے دے نال بھی اللہ تعالیٰ دے قرآن کریم وچوں چند آیات دا انتخاب کر کے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی احادیث مبارکہ دے وچوں چند احادیث دا انتخاب کر کے بات بیان ہو چکی کہ اللہ پاک دی جنت بے مثل اور بے مثال ہے اللہ تعالیٰ دی جنت سوچاں تو ہی ود کے خوبصورت اور پیاری ہے اور پچھلے جمعے میں ریکویسٹ کی تھی سی کہ آئندہ جمعے اے بات پیش کرانگے اللہ دی دین وچوں اے بات معلوم کرانگے کہ اس جنت دا داخلہ کنوں کنوں ملے گا جڑی جنت اتنی خوبصورت ہے کہ او دی مثال نہیں ملتی جڑی جنت دے دروازے دی چوڑائی ہی 1300 کلومیٹر دے قریب ہے جڑی جنت دی چوڑائی دا ادھا حصہ حدیث پاک معلوم ہے 7000 سال دا سفر ہے ایک جنت کئی ایسے ہونگے آخری جڑے جنتی ہے انہوں 10-11 جنتاں ملنیاں نے اس دنیا دے برابر 10 جنتاں اور ملنیاں نے ای جنت جو داخلہ ملے گا کس طرح
ہمیشہ تسی کسی بھی کمرے دے اندر داخل ہونا ہوئے، تسی کسی بھی مسجد دے اندر داخل ہونا ہوئے، کسی سکول دے اندر داخل ہونا ہوئے، کسی بھی گراؤنڈ دے اندر داخل ہونا ہوئے، اس کمرے دا، اس سکول دا، اس مسجد دا، اس مدرسے دا، اس گراؤنڈ دا ایک گیٹ ہوتا ہے۔ جنوں گیٹ جو داخلہ مل گیا وہ پکا کھٹکا داخل ہو گیا تے صحیح سلامت داخل ہو گیا، تے جنوں گیٹ تو ہی داخلہ نہیں ملیا وہ تے رول گیا، جیدہ گیٹ بند ہو گیا وہ تے رول گیا۔ اللہ دی جنت دے گیٹ 8 نے حدیث پاک کے جو ذکر نے۔ کئی خوش نصیب ایسے بھی ہونے نے جنہوں اللہ پاک دی جنت دے انہاں 8 دروازیاں دے وچوں آواز آئے گی کہ اے دے وچوں گزر جا۔ ہن ایتھے سوچو گے تسی کہ بندے نے داخل تے ایک گیٹ ہی ہونا ہے تے 8 دروازیاں جو آواز دین دی کیڑی ضرورت ہے؟ اے عزت دا مقام ہے، اے بلندی دا مقام ہے۔ تسی کسی سٹیج تے موجود ہو اور تسی اوتھے چلے جاؤ یا کسی جلسے چ موجود ہو، 10-15 کرسیاں لگیاں ہوندیاں نے، ایک مہمان آندا ہے، اس مہمان لئی 15 بندے جڑے کرسیاں تے بیٹھے نے سارے کھڑے ہو جاندے نے، حضرت صاحب ایتھے بیٹھو، دوسرا کہہ رہے حضرت صاحب ایتھے بیٹھو، تیسرا کہہ رہے حضرت صاحب ایتھے بیٹھو۔ اے 15 بندے کھڑے ہوئے نے اور اے چاہت کر رہے نے کہ فلاں کرسی تے بیٹھ جاؤ، حالانکہ انہیں بیٹھنا تے ایک کرسی تے ہی ہے۔ اے 15 بندے کیوں کھڑے ہوئے نے؟ انہاں 15 بندیاں دے دل دے اندر اے آن والے بندے دی محبت موجود ہے، پیار موجود ہے، الفت اور چاہت موجود، ایسے لئی تے کھڑے ہوئے نے نا، ایسے لئی کھڑے ہوئے نے۔ یعنی جیڑے بندے نو اللہ دی جنت دے 8 دروازے اے آواز آئے گی دربان دی طرفوں کہ ایس دروازے چوں داخل ہو جا، ایس دروازے چوں داخل ہو جا، مطلب اے انہیں داخل تے ایک دروازے چوں ہونا ہے، لیکن وہ دی عزت دے کیا کہنے کہ 8 دروازے وہ دی آمد دے منتظر ہون گے۔ وہ 8 دے 8 دروازے اس بندے نال محبت کر دینے اور رب بھی وہ دے نال محبت کر دے، اللہ دے فرشتے جڑے آوازاں دے رہے نے، اللہ دے فرشتے بھی وہ دے نال محبت کر دینے۔ اے انشاءاللہ تفصیل کسی اور جمعے پیش کرانگے کہ کیڑا خوش نصیب ہے جنہوں اللہ دی جنت دے 8 دروازیاں چوں آواز دیتی جائے گی، آجا بیلیا اتھوں گزر جا۔ آج تے صرف تعارف کرنا ہے اللہ دی جنت دے دروازیاں دے نا کی نے تے کیڑے دروازے چوں کون داخل ہوئے گا۔ پہلے ایک دروازے دا تذکرہ کر لئیے، پھر انشاءاللہ انہاں خوش نصیباں دا تذکرہ بھی کرانگے انشاءاللہ۔ اللہ نے توفیق دیتی تے جنہوں اللہ دی جنت دے 8 دروازیاں چوں آواز آئے گی، آئے خوش نصیب خوش بخت انسان اللہ دی جنت دے جڑے مردی دروازے چوں دل آندے گزر جائے۔ سب تو پہلا اللہ دی جنت دا جو دروازہ حدیث مسلم اور بخاری دے اندر موجود ہے، اور اس حدیث پاک دے راوی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے، اور حدیث پاک صحیح مسلم دے اندر موجود ہے، بخاری شریف دے اندر موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من کان من اہل الصلاتی، من کان من اہل الصلاتی دویا من باب الصلاة۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ نمازیاں دے وچوں ہوئے گا، جیڑا بندہ نمازاں نال محبت کرن والا ہوئے گا، جیڑا بندہ نمازاں دے نال پیار کرن والا ہوئے گا، جیڑے بندے دی محبت نماز دے نال ہوئے گی، جیڑے بندے دا مسجد دے نمازیاں والی صف دے اندر شمار ہو گیا، نبی پاک صلی اللہ علیہ
وآلہ وسلم نے فرمایا دویا من باب الصلاۃ، اس بندے نو باب الصلاۃ تو آواز دیتی جائے گی، یعنی اللہ دی جنت دے پہلے دروازے دا نام باب الصلاۃ ہے، باب الصلاۃ ہے یعنی نماز والا دروازہ۔ اللہ دی جنت دے اندر سب تو پہلے جڑی ٹیم داخل ہوئے گی، جڑا گروپ داخل ہوئے گا، جڑے دروازے تو داخل ہون گے، اس دروازے دا نام باب الصلاۃ ہے، اور جڑے بندے داخل ہون گے انہاں بندیاں دا نام اللہ دے نمازی بندے۔ اللہ دی جنت دے نمازی بندے نماز والے دروازے دے وچوں داخل ہون گے۔ سب تو پہلا نماز والا دروازہ ہوئے گا، کیوں؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوسری حدیث پاک اس حوالے دے نال سماعت فرمانا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے نماز ہی ایسا معاملہ ہے، اگر ایک بندے دی نماز ٹھیک ہو گئی، ان صلوحت نماز ٹھیک ہو گئی، صلوحت سائر عملی، پچھلے سارے عمل بندے دے اللہ پاک پہ آپ ٹھیک کر دین گے۔ وَإِنْ فَسَدَتْ، جے نماز دے اندر کمی آ گئی، نماز ٹھیک نہ ہو سکی، بندہ نماز والے پیپر دے اندر پاس نہ ہویا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فَسَدَتْ سَائِرُ عَمَلِهِ، اس بندے دے اللہ پاک سارے پیپر کینسل کر دیں گے۔ یہ نماز سب تو پہلا پرچہ ہے اللہ دی جنت دے داخلے واسطے۔ عبادات دے وچوں ایک مومن اور توحید پرست بندے دے کول سب تو پہلا جڑی چیز دا سوال ہوئے گا نا، اس چیز دا نام نماز ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارکان اسلام بیان کردیاں ہویاں جو ترتیب بیان کی تھی ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کلمہ شہادت تو بعد جڑا رکن دسے ہے، اس رکن دا نام نماز ہے۔ نماز ایک بندہ مومن دی پہچان ہے، نماز مسلمان دی پہچان ہے، نماز تو بغیر گزارا نہیں، نماز تو بغیر ایمان اور اسلام دا تصور ہی نہیں، سوچ ہی نہیں سکتا کوئی نماز تو بغیر، اسلام نو سوچنا ہی نہیں نماز تو بغیر۔ اور کسے بھی اللہ دی زمین تے دین ایسا نہیں جڑے دین دا وجود نماز تو بغیر ہوئے۔ ہر دین دے اندر نماز روح دا کردار ادا کر دیئے، جس دین دے اندر نماز نہیں سمجھو اس دین دی روح ہی کوئی نہیں۔ اے میرے وال توجہ کرو، آسان کر کے بات سمجھاواں تو کلمہ تسی کنی باری پڑھے ہے؟ کنی باری پڑھتا ہے بندہ زندگی کلمہ؟ ایک باری پڑھ لوے۔ اسلام میں داخل ہونے واسطے کی ضروری ہے؟ بولو کی ضروری ہے؟ کی کیڑا بھلا؟ اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہدو ان محمدن عبدہ ورسول۔ اسلام میں داخل ہونے واسطے ایک کوئی کلمہ ہے بس، یہ ضروری ہے۔ گواہی دینا کہ اللہ تو علاوہ کوئی معبود نہیں، وحدہ لا شریک ہے، وہ اکیلا ہے، اس دا کوئی شریک نہیں، ایک گواہی دینا وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ، اس گواہی اس بات دی گواہی دینا کہ اللہ دے محبوب پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے بندے اور اللہ دے سچے رسول نے، ایک گواہی دینی ہے۔ بندہ اسلام میں داخل ہو گیا، کلمہ نے پڑھ لے، کلمہ پڑھن تو بعد کتنے رکن نے اسلام دے؟ جنہ تو یعنی رکن مطلب جنہ تو اسلام دی پہچان ہوندی ہے، کتنے رکن نے؟ چار۔ کلمہ تے ہو گیا نا، ایک رکن ہو گیا، باقی کتنے نے؟ چار۔ کتنے؟ چار۔ ہن توجہ رکھنا، زکوٰۃ ہر بندے تے فرض ہے، بولو، اور ہر روز فرض ہے، بولو کدوں فرض ہے بھلا؟ سال وچ ایک واری۔ اور کیڑے بندے تے؟ جڑے بندے دے کول استطاعت ہے، حیثیت، طاقت موجود ہے، نہیں تے زکوٰۃ فرض، بولو تے فرض ہے بھی صحیح جے دے اوتے او سال وچ ایک واری۔ حج ہر بندے تے فرض ہے، بولو حج
ہر بندے تے فرض ہے نہیں جے فرض ہے بھی تے صحیح تے کتنی واری زندگی وچ ایک واری زندگی وچ ایک واری اور تیسری چیز رہ گئی روزہ کیا اے بھی ہر بندے تے فرض ہے مریض نو چھٹی ہے نا جڑا ہمیشہ والا مریض ہے او فدیہ دے کے روزیاں دا فدیہ کسی اور نو دے دے گا اور روزے نہ رکھے چھٹی ہے کہ نہیں اور روزے روزانہ فرض نے بولو سال وچ کنی واری ایک واری ایک مہینہ فرض نے ہن میری طرف توجہ رکھنا زکات بندے تے فرض نہیں بندہ ماڑا ہے غریب ہے حج بھی بندے تے فرض نہیں کیونکہ بندہ ماڑا ہے غریب ہے تے روزیاں دا مہینہ کو نہیں کلمہ انہیں پہلی واری پڑھ لیا سی ہن دسو روزانہ اس بندے دی سنجان جو کرنی ہے پہچان کرنی ہے کہ بندہ مسلمان ہے فرق کرنا ہے ایک کافر تے مسلمان دے اندر تے کیڑی چیز دے نال فرق ہوئے گا کیڑی چیز دے نال نماز ہی تے ایسا عمل ہے جڑی مسلمان نو مسلمان نکھیڑ کے رکھ دیندی ہے نماز ہی تے ایسا عمل ہے نبی پاک نے اس لیے تے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ مسلمان بندے اور کافر دے درمیان فرق کر دین والی کیڑی چیز ہے بولو نماز ہی تے ہے جڑی مسلمان نو مسلمان ڈکلیئر کر دیئے نماز ہی تے ہے جڑی کافر نو کافر بنا دین دیئے یعنی نماز پڑھی ہے بندے نے اذان ہوئی ہے مسلمان تے کافر دی پہچان ہو جائے گی جڑا چل کے مسجد چ آ گیا ہے وہ بندہ مسلمان ہے اور جڑا انکار کر کے ڈٹیا ہویا ہے واضح بات ہے وہ کافر ڈکلیئر اپنے آپ نو آپ کی دی کڑا مسلمان تے کافر دے درمیان فرق نماز کیتا ہوئے اگرچہ باتاں کڑویاں اور سخت نے لیکن میں حقیقت بیان کر رہا ہوں نماز تو بغیر تے دین دا تصور ہی کوئی نہیں نماز تو بغیر دین دا وجود ہی نہیں نماز تو بغیر دین دی روح ہی کوئی نہیں ہر دین دی روح نماز ہے ہر دین دی روح نماز ہے اور ساڑھے سچے دین اسلام دی روح بھی کیا ہے کیا ہے اے اللہ دے بندے ہو سکا پیو بھی ہوئے نا تے او دی روح نکل جائے پتر ایک گھنٹہ بھی گھر رج نہیں رکھ دے لیٹ نہیں نہ کر دے بس جنازے تو بعد کدی لے گئے نا ایک گھنٹہ اسلامی ترسی نا جنازہ پڑھنا سی نماز دی ہو گئی ہے ہون گھنٹہ گھر واسطے نہیں وہ سارے قبر وچ لے کے جاندے کیوں کیونکہ دی روح مک گئی سکے باپ دی روح نہ ہوئے پتر قبرے سٹ ہوندے نے سکا بیٹا جنہوں سینے نال ساری زندگی لگان دے رہے اپنا والدین جنہوں اپنے دل دا ٹکڑا سمجھ دے رہے نے جگر دا ٹکڑا سمجھ دے رہے نے او دی روح جو ختم ہوئی ہے نا او دے چوں روح نکل گئی ہے تے انہوں قبرے چھوٹا ہے نے وہ جڑے اسلام تے کلمہ پڑھن والے مومن دے اندر نماز علی روح ہی نہیں تے او دے اسلام دا کیا فائدہ اسلام دا فائدہ اس وقت ہوئے گا جدوں روح داخل ہوئے گی اور اسلام دی روح دا کیا نام ہے نماز بلکہ نماز صرف اسلام دی روح ہی نہیں اصل اسلام ہی نماز ہے اصل ایمان ہی نماز ہے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا یہ پہلا دروازہ آلے دس رہا دروازے جو داخل کیڑی چیز دے ہونا ہے نماز دی بنیاد دے نماز ٹھیک ہے تے بندہ داخل ہوئے گا نماز ٹھیک نہیں بندہ جنت داخل نہیں ہو سکتا نبی پاک دی حدیث میرا تے اپنا کوئی فتوی نہیں نا انشاءاللہ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم 17 مہینے دے قریب نماز بیت المقدس دی طرف منہ کر کے پڑھ دے رہے نے بیت القبلہ بیت المقدس ہوندہ سی آمنہ دے لال دے دل دے اندر اے تمنا موجود سی اے چاہت موجود سی اللہ سونے قبلہ بیت المقدس دی وجہ ہے ساڑا قبلہ اول بیت اللہ بن جاندہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس چاہت دا ذکر اللہ پاک نے اپنے قرآن کریم دے اندر فرمایا اللہ فرماندہ ہے قد نرا تقلبا وجہی کا فی السماء
فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا اے محبوب پیغمبر اسی جاننے ہاں تہاڈا دل تے تہاڈا چہرہ تہاڈے دل دی تمنا ہے تے تہاڈا چہرہ بار بار اسے لئی آسمان وال اٹھدا ہے کہ بیت المقدس قبلہ نہ ہوئے میرا پیغمبر جدھر تہاڈا دل کردا ہے تسی ادھر منہ اپنا کر لو تسی اپنا مکھڑا ادھر کر لو اسی انہوں قبلہ بنا دیاں گے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیت اللہ دی طرف اپنا مکھڑا پھیر لیا آمنہ دلال نے بیت اللہ دی طرف منہ کر کے نماز چہرہ کر کے نماز پڑھنی شروع کر دیتی ہے پہلے قبلہ بیت المقدس سی ہن قبلہ بیت اللہ بن گیا ہے تے منافقاں تے کافراں تے یہودیاں نے مسلماناں تے اعتراض لگا دیتا ہے اعتراض کیڑی چیز ہے او مسلمانوں جڑیاں پہلے 17 مہینے تسی بیت المقدس وال منہ کر کے نمازاں پڑھ دے رہے ہو ادا مطلب ہے او تواڈیاں نمازاں نہیں سن ادا مطلب ہے او تواڈیاں نمازاں ضائع ہو گئیاں نے ادا مطلب ہے او نمازاں تواڈیاں ٹھیک نہیں سن ہن کیونکہ تساں بیت اللہ وال منہ کر لیا ہے ہن ٹھیک ہو تے پہلے والیاں ٹھیک نہیں سن جے پہلے والیاں ٹھیک سن تے ہن ٹھیک نہیں صحابہ کرام فرمان لگے آمنہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی اتباع تے فرمان برداری تے پیروی ساڑھے تے فرض ہے اسی نبی پاک دی اتباع دے اندر قبلہ بیت اللہ والمو کر کے نماز پڑھ دے ہو اللہ پاک نے وحی نازل فرما کے ساڑھا قبلہ بیت اللہ بنا دیتا ہے جدوں اے بات ہوئی ہے منافق کہن لگے ادا مطلب ہے پھر توڑیاں پہلے 17 مہینے والیاں نمازاں ضائع ہو گئیاں نے صحابہ نوے مسلمان سن پریشان ہو کے نبی پاک کو لا گئے اللہ دے پیغمبر او جڑے کافر نے نا او تے ساڑھے تے اعتراض لائی پھر دے اعتراض انہاں دا اے وے کہ جڑیاں تسی او ادھر منہ کر کے نمازاں پڑھ دے رہے ہو بیت المقدس وال او تے تھوڑیاں نمازاں ضائع ہو ہن کی بنے گا اللہ پاک نے پھر قرآن کریم نازل فرمایا وہی نازل فرمائی اللہ تعالیٰ نے اپنی پاک کتاب قرآن کریم دے اندر منافقین دے اعتراض دا جواب دیتا اللہ فرماتا ہے وَمَا كَانَ اللَّهُ اللہ پاک نے قرآن نازل فرمایا لیُزِیَ ایمانکم او مومنو مسلمانو اللہ پاک نے توڑا ایمان ضائع کوئی نہیں کیتا وَمَا كَانَ اللَّهُ لیُزِیَ ایمانکم اللہ پاک نے توڑا ایمان ضائع نہیں کیتا سوال ایسی ساڑیاں نمازاں تے ضائع نہیں ہو گئیاں اللہ نے جواب دیتا ہے وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ ایمانکم اللہ نے توڑا ایمان ضائع نہیں کیتا مطلب وے کہ نمازی اصل ایمان ہے جدی نماز ضائع ہو گئی او دا ایمان ضائع ہو گیا اور جنہیں اپنی نماز بچا لئی جنہیں نماز دی حفاظت کر لئی جنہیں نماز دے نال محبت کر لئی سمجھو اس بندے نے اپنا ایمان بچا لے انہیں اپنے ایمان دی حفاظت کر لئیے مانا یہ سمجھ آیا دین دی اصل روح نماز ہے دین اسلام دی اصل روح نماز ہے تے اصل ایمان تے اصل دین بھی نماز ہے او دین ہی نہیں جڑے دین دے اندر نماز کوئی نہیں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہی فرمایا آپ نے فرمایا لا صلاۃ لا دین لمن لا صلاۃ لہ حدیث پاک ہے تسی گوگل سرچ کر کے ڈھونڈ سکتے ہو مل جائے گی تسی میرے کول آؤ میں تانوں حوالہ لکھ کے دیاں گا حدیث کتاب وچوں مکھاواں گا مل جائے گی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا دین لمن لا صلاۃ لہ خبردار اس بندے دا کسی بھی دین دے نال کوئی تعلق نہیں جڑے بندے تے نماز تے پابندی نہیں بے نماز بندے دا کوئی دین نہیں اللہ نے اپنی زمین دے اتے کوئی ایسا دین نازل کیتا ہی کوئی نہیں پہلے نبی تو لے کے آخری نبی تک کوئی ایسا نبی آیا ہی کوئی نہیں جس نبی دے دین اور شریعت دے اندر نماز نہ ہوئے
ہر نبی نو روزے دا حکم کوئی نہیں سی، ہر نبی نو حج دا حکم کوئی نہیں سی، ہر نبی نو جہاد دا حکم کوئی نہیں سی، لیکن ایک ایسا عمل ہے جڑے عمل دا اللہ نے ہر نبی نو حکم دیتا سی، وہ عمل نماز ہے، نماز والے عمل دا ہر نبی نو حکم سی۔ اس دنیا تے کوئی دین اور کوئی شریعت ایسی آئی کوئی نہیں جڑی شریعت تے جڑے دین دے اندر نماز نہ ہوئے، اور جس بندے دے اندر نماز نہ ہوئی سمجھو دا کسے بھی دین دے نال تعلق نہیں، اور جڑے بندے دا کسے بھی دین دے نال کوئی تعلق نہیں سمجھو اللہ دی جنت داخل ہو ہی نہیں سکتا۔ کیوں؟ کیونکہ اللہ دی جنت دے پہلے دروازے دا نام کیا ہے؟ باب الصلاۃ۔ کیا نام ہے؟ باب الصلاۃ۔ اور اللہ دی جنت دے دروازے کون داخل ہوئے گا؟ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من کانا من اہل الصلاۃ، جڑا بندہ نمازی ہوئے گا دویا من باب الصلاۃ، انہوں نماز والے دروازے دے وچوں آواز دیتی جائے گی اے خوش نصیب اور خوش بخت انسان، آجا اللہ دی جنت تیرے واسطے منتظر اور انتظار کر رہی۔ ہمیشہ ہمیشہ دے اندر داخل ہونا ہے۔ جتنے بھی نبی آئے نا نمازاں دی پابندی کر دے رہے، اللہ پاک نے ابراہیم، اسحاق، یعقوب نو نمازاں دا حکم دیتا۔ اللہ دے پاک نبی سیدنا ابراہیم علیہ السلام اپنی اولاد نو چھوڑ کے جا رہے نے تو کی کہہ رہے نے؟ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عندک بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ۔ اے اللہ اپنی اولاد نو اس جگہ تے چھوڑ کے جا رہے ہیں بیوادن غیر ذی زرع، جتھے زراعت نام دی کوئی چیز ہی کوئی نہیں، جتھے سر سبزے نام دی چیز ہی کوئی نہیں، جتھے آبادی نام دی چیز ہی کوئی نہیں۔ ایک چیز ہے جس وجہ تو ایتھے چھوڑ کے جا رہے ہیں، جتھے پانی بھی کوئی نہیں، کھان واسطے کچھ بھی نہیں، ایک چیز ہے جڑی امید تے ایتھے چھوڑ کے جا رہے ہیں، اندہ بیتک المحرم، اللہ تیرے گھر دے قریب چھوڑ کے جا رہے ہیں۔ تیرا گھر تے ہے نا، مسجد تے ہے نا، اللہ دا گھر تے موجود ہے، پانی نہیں کوئی مسئلہ نہیں، روٹی نہیں کوئی مسئلہ نہیں، اللہ تیرا گھر تے موجود ہے۔ اللہ نو پتا سی اللہ نے ایتھے نمازاں پڑھوانیاں نے تے اللہ پانی دا انتظام آپ کرے گا۔ ابراہیم نو پتا سی کہ اللہ پاک نے ایتھے نمازی بنانے نے، اذانہ دین واسطے کوئی ہوئے گا، نمازاں پڑھن واسطے کوئی ہوئے گا، نماز واسطے بلان واسطے کوئی نہ کوئی تے آئے گا نا اللہ دے گھر نو آباد کرن واسطے۔ جیڑا بھی اللہ دا گھر آباد کرے گا اللہ دے گھر نو ضرور آباد کرے گا۔ پھر اللہ پاک نے آب زمزم کیوں اللہ پاک نے پانی عطا فرمایا ہے اور قیامت تک واسطے لوگاں واسطے باعث شفا اور باعث رحمت بنایا ہے، ایسے مسجد تے نماز دی وجہ تو ہی تے بنایا ہے۔ ابراہیم اپنے اولاد نو چھوڑ کے جا رہے ہیں اور ذکر کر رہے ہیں اللہ کھان پین واسطے کچھ نہیں، اے نہیں آکھے اللہ میری اولاد نو کھان پین واسطے کچھ دیں نہیں، سب تو پہلی دعا اسی ربنا لیقیموا الصلاۃ، اے اللہ روٹی ملے نہ ملے، پانی ملے نہ ملے، نماز میری اولاد نو نصیب ہو جائے۔ نماز روٹی تو بغیر گزارا ہو سکتا ہے، پانی تو بغیر گزارا ہو سکتا ہے، اور نماز تو بغیر گزارا نہیں۔ تواڈی اگر اولاد بے نماز ہے نا تواڈے گھر دے اندر سب تو بڑی بے برکتی دی وجہ ہی ہے۔ تواڈی اگر اولاد ماں باپ دی نافرمان ہے نا تواڈی قدر نہیں کردی، بے قدری کردی ہے، اس دی سب تو بڑی وجہ ہے کہ اولاد بے نماز ہے۔ حقیقت بات ہے کئی نمازی انہوں نے بیٹے کالج گئے ہوئے نے جمعہ کو نہیں پڑھ دے، کوئی ضرورت نہیں ایسے کالج پڑھان دی جتھے تواڈی اولاد نو فرض جمعہ ہی نصیب نہیں ہوندا، کوئی ضرورت نہیں ایسی تعلیم دلوان دی جڑی تواڈی اولاد نو جمعے جیسے فریضے تو دور کر دین۔ کوئی نہ پڑھاؤ اولاد نو، کیپٹن پہ بن دینے تے آئی جی پہ بن دینے تے فلاں فلاں افسر نہ بنن کوئی مسئلہ نہیں، نماز ضروری ہے۔
تسی سویرے سویرے بزرگو تہجد واسطے آ جاندے ہو تے اللہ اکبر دیاں صداواں سن کے اذاناں سن کے تہاڈا بیٹا نہیں آیا تسی صد مارو اپنے بیٹے نو تہاڈا بیٹا تہاڈے صدے تے نہ آوے غصے ہوندے ہو تے اللہ دی طرفوں جڑا اعلان ہوندا ہے اللہ دا جڑا صد ہے اللہ دا جڑا پیغام ہے اس پیغام تے تہاڈا بیٹا مسجد وچ نہیں آیا تانوں تکلیف ہی نہیں ہوئی تہاڈے پیغام تے بیٹا حویلی نہ آوے تہاڈے پیغام تے بیٹا ڈیرے تے نہ آوے تہاڈے پیغام تے بیٹا دکان تے نہ آوے شامی گھر وچ لڑائی پا دیندے ہو رب تے پیغام تے بیٹا مسجد وچ نہیں آیا تانوں کوئی تکلیف ہی نہیں ہوئی اگر کوئی تکلیف نہیں ہوئی سمجھو تساں رب دے پیغام دی بے قدری کروائیے پھر اینو صحت مند ہو تے لین دیو اینو جوانی چڑھ تے لین دیو تہاڈی بے قدری کرے گا دنیا ہسے گی تساں رب دی بے قدری کروان تے خاموش رہے ہو پھر تہاڈی بے قدری بھی ہوئے گی اپنی اولاد نو نمازی بناؤ خود نمازی بناؤ او دین ہی نہیں جس دین ایک نماز دا تصور نہیں او اسلام ہی نہیں جس اسلام دے اندر نماز کوئی نہیں اٹھاؤ اللہ دا قرآن میں رب دا قرآن آج تسی آپ پڑھ کے دیکھ لینا 29 سپارے دے اندر اللہ پاک آپ اعلان فرما رہے نے عن المجرمین ما سلککم فی سقر عن المجرمین ما سلککم فی سقر ایک دوسرے نو جانن تے سنجانن تے پہچانن والے بندے ایک دوسرے دے دنیا دے اندر یار تے بیلی جنتی جنت چلے گئے نے جہنمی جہنم میں چلے گئے نے فی جناتی یتساءلون جنت دے اندر جڑے لوگ ہونگے یتساءلون جنت والے لوگ سوال کر رہے ہونگے اللہ کے دے کول سوال کر رہے ہونگے انل مجرمین مجرمان دے کول سوال کر رہے ہونگے مجرمان دے کول پوچھ رہے ہونگے مجرمان دے کول سوال ہو رہے ہیں کیڑی چیز دا سوال ہو رہے ہیں ما سلککم فی سقر دنیا دے اندر ساڈا محلہ ایک ہی صحیح آج محلے دے اندر فرق کیوں آ گیا دنیا دے اندر ساڈا گھر ایک سی آج گھر دے اندر فرق کیوں آ گیا دنیا دے اندر ساڈا معاشرہ ایک سی آج معاشرے چ فرق کیوں آ گیا دنیا دے اندر تے ایک ہی کلونی تے ایک ہی پنڈ دے اندر رہندے رہے ہاں آج تہاڈا پنڈ ہو رہے تے ساڈا پنڈ ہو رہے تہاڈا محلہ ہو رہے ساڈا محلہ ہو رہے تہاڈی کلونی ہو رہے ساڈی کلونی ہو رہے ساڈا سسٹم ہو رہے تہاڈا سسٹم ہو رہے تہاڈا گھر ہو رہے ساڈا گھر ہو رہے آخر دی وجہ کیا ہے اے ونڈ کیوں پایا گئی ہے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں میرے تے غصہ کرن دی کوئی ضرورت نہیں اپنے دل و دماغ سو سمجھان دی ضرورت ہے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں آپ جواب دے رہے ہونگے قالوا لم نک من المصلین قالوا لم نک من المصلین دنیا چ واقعی سچی گل ہے کوئی محلے چ رہندے ساں دنیا چ واقعی سچی گل ہے کوئی پنڈ سی ساڈا دنیا چ ایک ہی سوسائٹی تے ایک ہی کلونی سی ساڈی کلونی دا فرق تے نماز نے کر دیتا ہے محلے دا فرق تے نماز نے کر دیتا ہے گھر چ ونڈ تے نماز نے پا دیتی ہے سکون تے برکت ودی ونڈ تے نماز نے کر دیتی ہے تسی جنت چ اس وجہ تو کیونکہ تسی نمازی سو اسی جنت دے اندر داخل اس وجہ تو نہیں ہو سکے جنت دے دروازے ساڈے واسطے اس وجہ تو بند ہو گئے نے لم نکو من المصلین ساڈا قصور اے وے کہ اسی نمازاں نہیں سام پڑھ دے بس وانڈ دا فرق بین العبدی و بین الکفری ترک الصلاۃ ایک قرآن بھی اس حدیث دی تائید کر رہا ہے کہ اللہ تعالیٰ دے قرآن نے بھی یہ ہوئی اعلان وانڈ پائے گئی ہے محلے تے سوسائٹی دے اندر کیوں وانڈ پائے گئی ایک جہنم میں ایک جنت میں او دی وجہ آپ بیان کر رہے ہیں لم نکو من المصلین ایک کی تے وجہ ہے کہ اسی نماز نہیں سا پڑھ دے اللہ تعالیٰ دے قرآن دا ایک اور مقام اللہ پاک اعلان فرما رہے نے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا
اللہ پاک اعلان فرما رہے نے، مالک دا قرآن اعلان کر رہے ہیں کہ فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ، بعد چان والے لوگاں نے نمازاں نو ضائع کر دیتا، نمازاں نو ضائع کر کے اپنی من مرضی کرن لگ پے، اپنی خواہش دے پیچھے لگن لگ پے۔ اللہ فرماندا ہے فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا، انہاں ظالماں نو اللہ پاک جہنم دے نچلے گڑے دے اندر سٹ دے گا۔ جنہاں نمازاں نو ضائع کر دیتا، فیصلہ دو چیزاں درمیان ہے، دو چیزاں نے، ایک سوسائٹی جنت والی ہے، ایک جہنم والی ہے۔ فیصلہ ہوئے گا سب تو پہلا جڑا نماز دا فیصلہ ہوئے گا، جڑا نمازی ہوئے گا اللہ دی جنت دے پہلے دروازے چوں دویا من باب الصلاۃ، انہوں جنت دے باب الصلاۃ، جنت والے نماز والے دروازے چوں آواز دیتی جائے گی، اور جڑا بندہ بے نماز ہوئے گا درے مار کے جہنم میں سٹ دیتا جائے گا۔ آج آپ فیصلہ کر پی جاؤ، تواڈی محنت دے نال تواڈے پتر پروفیسر بن سکتے نے؟ گل مندے ہی کوئی نہیں جی، کی کریے قاری صاحب آندے رہنے ہیں، میں سویرے اٹھا کے آنا پھر نہیں اٹھ دے، انہاں نوں کہیں اٹھ کے سکول نہ جان، لگ پتہ نہیں جائے گا، آج فیصلہ ہو جائے گا، گھروں باہر کٹ دیندا ہے۔ اپنی نہ مندے ہون، میں او بابے بھی ویکھے نے نال والے چاچیاں نو شکایت لان گے، یار میری گل نہیں مندا، اینو تو سمجھا، نے پڑھنا ہے کہ نہیں پڑھنا تے چلو مرے کدے کاروبار تے لگے، انج ویلا نہ رہے۔ نال دیاں کول فیصلے کرواندے ہو، جے بیٹا نماز نہ پڑھے تے کوئی فیصلہ نہیں، جے بیٹی نماز نہ پڑھے تے کوئی فیصلہ نہیں، پتہ لگ جاندہ ہے۔ انہیں کئی بابے میں تو انہوں ایسے دکھا سکتا جڑے آپ تے 5 وقت دے نمازی نے، سچی پوچھو نماز تے دور دی گلے، انہوں نے ناظرہ قرآن بھی انہوں دی اولادہ نو نہیں جاندہ، نہیں ہوندہ۔ جوان ہو گئے 25-30 سال دے بابا جان 5 وقت دے نمازی نے، تے بیٹے نو ناظرہ قرآن نہیں آندہ، بیٹا ناظرہ قرآن نہیں سنا سکتا، پھر کیا فائدہ ایسی زندگی دا؟ حضرات سب تو پہلا فیصلہ اللہ دی جنت دا 1300 کلومیٹر لمبا دروازہ، 4 کلومیٹر 4 فٹ دے دروازے مگر لڑ سی مر گئے ہیں، 1300 کلومیٹر دے تقریباً لمبا دروازہ۔ نبی پاک دی حدیث ہے چاندہ ہے، صحیح بخاری دی صحیح ترین حدیث ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مکے تو لے کے بصرہ تک دا فاصلہ، جاؤ گوگل تے سرچ مارو، مکے تو لے کے بصرہ تک دا فاصلہ 1272 کلومیٹر دا فاصلہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ دی جنت دے دروازے دی چوڑائی اتنی ہے 1272 کلومیٹر، اور اتنا لمبا دروازہ۔ سب تو پہلا دروازہ کیڑا ہے؟ باب الصلاۃ، او دے وچوں کون داخل ہون گے؟ نمازی داخل ہون گے، بس جڑا بندہ نمازی ہوئے گا اس دروازے وچوں داخل ہوئے گا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے نبی پاک نے دوسرا دروازہ بیان فرمایا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من کان من اہل الجہاد، جڑا بندہ جہاد کرن والا ہوئے گا، جہاد دی تڑپ رکھن والا ہوئے گا، جہاد نال محبت کرن والا ہوئے گا، اللہ دے راستے دے اندر جہاد کریں دارے ہیں۔ نبی پاک نے فرمایا دویا من باب الجہاد، اللہ دی جنت دے دوسرے دروازے دا نام باب الجہاد ہے۔ جہاد کرن والے بندیاں اللہ تعالیٰ دی جنت والے باب الجہاد دے وچوں آواز دیتی جائے گی، اے خوش نصیب اپنا گھر چھوڑیا سی اللہ دے راستے دے اندر جہاد دی خاطر، اپنے بچیاں نو یتیم کروایا اللہ دے راستے دے اندر جہاد دی خاطر، اپنا مال و زر قربان کیتا، اپنی جان دا نذرانہ پیش کیتا اللہ دے راستے دے اندر جہاد دی خاطر، اے خوش نصیب آجا اللہ دی جنت تیرے انتظار دے اندر ہے۔ اور جہاد دا شوق رکھو اپنے دل وچ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث صحیح ترغیب و ترہیب دے اندر موجود ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جنہیں زندگی جہاد نہ کیتا یا جہاد دی دل دے اندر تڑپ اور چاہت اور شوق نہ رکھیا، ارادہ نہ کیتا جہاد دا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایسا بندہ انج سمجھو جی میں منافقت دی موت مر گیا۔
شوق رکھو اپنے دل وچ اللہ تو ہی مال عطا فرمایا ہے اللہ دولت عزت سب کچھ تو ہی تے عطا فرمایا نا مالک سنیا جیڑے ویلے منگے اسی قربان کرن نو تیار ہاں اے اللہ جو بھی منگے اسی اپنا سب کچھ قربان کر اے ارادہ تے رکھو نا اللہ جیڑے ویلے وقت آیا میں لکنا نہیں میں بھجنا نہیں پہلی صف دے اندر کھڑا ہوواں گا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جن نے اے شوق بھی رکھیا نا یا اللہ دے راستے دے اندر جہاد کیتا وہ منافقت دی موت تو بچ گیا اور جڑے جڑے بندے نے اللہ دے راستے جہاد کر لیا انہوں اللہ دی جنت دے دوسرے دروازے جہدا نام باب الجہاد ہے جہاد والے دروازے وچوں آواز دیتی جائے گی اللہ دی جنت دے مہمان اللہ دی جنت داخل ہو جا اللہ تعالیٰ دی جنت دے دروازے دا تیسرا نام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم مکھڑا نبی دا رب نے آپ بنایا چن تے سورج نالوں ود کے سجایا اے چہرہ نبی دا رب نے آپ بنایا مکھڑا نبی دا رب نے آپ بنایا چن تے سورج نالوں ود کے سجایا چن تے سورج نالوں ود کے سجایا چہرہ اٹھے تے قبلہ رب تبدیل کرے چہرہ اٹھے تے قبلہ رب تبدیل کرے انگلی اٹھے تے چن نو رب تحلیل کرے انگلی اٹھے تے چن نو رب تحلیل کرے بند مٹھیاں وچ روڑاں نو کلمہ پڑھایا بند مٹھیاں وچ پتھراں نو کلمہ پڑھایا بند مٹھیاں وچ روڑاں نو کلمہ پڑھایا سو چن تے سورج نالوں ود کے سجایا چہرہ نبی دا رب نے آپ بنایا چن تے سورج نالوں ود کے سجایا لب مبارک جدوں بھی آقا کھول دے ساں لب مبارک جدوں بھی آقا کھول دے ساں بن ویندا قرآن آقا جدوں بول دے ساں بن ویندا قرآن آقا جدوں بول دے ساں وما ینطقو عن الہوا رب فرمایا چہرہ نبی دا رب نے آپ بنایا چہرہ نبی دا رب نے آپ بنایا حمد دا جھنڈا سونے نبی نے پھڑنا سب نبیاں اس جھنڈے تھلے کھڑنا حمد دا جھنڈا سونے نبی نے پھڑنا کل نبیاں اس دے تھلے کھڑنا سرداری دے کے رب نے شان ودھایا سرداری دے کے رب نے شان ودھایا مکھڑا نبی دا رب نے آپ بنایا شاہد ہو بشیر بھی ہو تے نذیر بھی ہو شاہد ہو بشیر بھی ہو تے نذیر بھی ہو مزمل مدثر تے سراج منیر بھی ہو مزمل مدثر تے سراج منیر بھی ہو ساجد او دیاں کرنا جگ چمکایا ساجد او دیاں فرمانا جگ چمکایا ساجد او دے حدیثاں جگ چمکایا
मुखड़ा नबी दा रब ने आप बनाया है, मुखड़ा नबी दा रब ने आप बनाया है। अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जन्नत दे तीसरे दरवाजे दा नाम बाबु सदका है। सदका देने वाले अल्लाह दी जन्नत दे उस तीसरे दरवाजे दे विचों दाखिल होणगे। मेरी तरफ तवज्जो करना, रिवायत हसन सनद दे नाल मुसन्निफ इब्ने शोबा दे अंदर मौजूद है, मुसन्निफ इब्ने शैबा दे अंदर मौजूद है और रिवायत बहकी शरीफ दे अंदर मौजूद है। रिवायत दे रावी सैयदना हजरत अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला अन्हु ने, हजरत अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे ज़माने तो पहले एक राहिब बंदा सी, बनी इसराइली रिवायत है, एक राहिब बंदा सी जेड़ा अल्लाह पाक दी इबादत करदा हुंदा सी। अपने इलाके वालियां तो हट के, अपने बस्ती वालियां तो हट के कल्ला कल्हा के एक साइड ते बैठ के अल्लाह पाक दी इबादत करदा हुंदा सी। 60 साल पूरे ओ बंदा अल्लाह दी इबादत करदा रहा है, 60 साल पूरे ओ बंदा अल्लाह नू सजदे करदा रहा है, अपने रब दे कोलों दुआवां करदा रहा है, अपने मालिक नू राजी करन दी कोशिश करदा रहा है। 60 साल तो बाद जेड़े पहाड़ दी चोटी ते ओ रहिंदा हुंदा सी, उस पहाड़ दे थल्ले एक औरत ने करीब आके एक गार दे अंदर डेरा लगाया। वो औरत बड़ी खूबसूरत सी, ये औरत नू मिलण वास्ते आया। शैतान दे उते हावी हो गया, शैतान दा हमला दे उते हावी हो गया। 6 रातां इस औरत दे नाल गलती करके इस बंदे ने गुजारियां। जदों 6 रातां ने गुजारियां ने, 7वें दिन इनू ख्याल आया यार मैं ते अपने रब दी नाफरमानी कर बैठा, मैं ते अपने रब नू नाराज कर लिया, मैं ते अपने परवरदिगार दे हुक्मां दी नाफरमानी कर लईए, मेरे कोलों गलती हुई है। ये दौड़िया वापस एक मस्जिद दे अंदर चला गया। 3 दिन मुसलसल ये बंदा अपने रब दे कोल दुआवां करदा रहा, माफी मंगदा रहा, तौबा करदा रहा। तौबा तो बाद मेरी तरफ तवज्जो करना, 3 दिनों तो बाद एक बंदे, इस बंदे नू किसे बंदे ने एक रोटी आके दी है। ये रोटी चुक के हले बैठा होया सी, 2 मिस्कीन गुजर रहे सन, इन्हें अद्धी रोटी इस मिस्कीन नू दे दी है, दूसरी अद्धी रोटी दा टुकड़ा दूसरे मिस्कीन ते सदका कर दिता है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे साहबी हजरत अब्दुल्ला बिन मसूद फरमांदे ने जदों ये बंदा फौत हो गया, जदों ये बंदा मर गया, तराजू लगाया गया अल्लाह दी अदालत दे अंदर। एदी 60 साल दी इबादत एक साइड ते रखी गई है, दूसरे पलड़े दे अंदर ओ 6 रातां दी नाफरमानी अपने रब दी, 6 रातां किसे गैर महरम औरत दे नाल गुजारनियां एक पलड़े दे अंदर रखियां गईयां ने। 60 साल दी इबादत हौली हो गई है ते 6 रातां वाली गलती ते गुनाह वजनी हो गया है। अल्लाह पाक ने फरमाया फरिश्ते हो एदी 60 साल दी इबादत साइड ते रख दो। ओ जेड़ा सदका आप भुखियां रह के 3 दिनां दा भुखा सी, आप भुखियां रह के ए आप प्यासा रह के जेड़ा किसे मिस्कीन ते यतीम नू एक रोटी दा इने 2 टुकड़े करके 2 यतीमां नू सदका दिता सी, हुण तराजू दे दूसरे पलड़े चो रोटी वा रख दियो। नबी पाक दे सहाबी हजरत अब्दुल्ला बिन मसूद फरमांदे ने एक तराजू दे पलड़े च 6 रातां सन, दूसरे तराजू दे पलड़े च 60 साल दी इबादत सी। ए 60 साल दी इस राहिब दी इबादत ए ज्यादा गुनाह हो गए सन, लेकिन जदों दूसरे पलड़े च रोटी रखी गई है सदका वाली नेकी अल्लाह नू इतनी पसंद आई इस बंदे दी, सदके वाली नेकी अल्लाह नू इतनी प्यारी लगी इस बंदे दी, अल्लाह पाक ने उस नेकी दी वजह कोलों एदे ओ गुनाह माफ करके इनू अपनी जन्नत दा मेहमान बना दिता है। क्यों? क्योंकि जन्नत दे तीसरे दरवाजे दा नाम बाबो सदका है, सदके वाला दरवाजा है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा सदका करन वाला होएगा
گا انہوں اللہ دی جنت دے بابو صدقہ صدقے والے دروازے وچوں آواز دیتی جائے گی. 3 دروازے بیان کیتے نے. پہلے اللہ دی جنت دے, کتنی خوبصورت جنت ہے, کتنی پیارا جنت ہے, بے مثل بے مثال جنت ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دروازے دی کیا چوڑائی بیان کیتی ہے. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مکے تو لے کے بصرہ تک یہ جنت دے 8 دروازے نے. ایک دروازے دی چوڑائی مکے تو لے کے بصرہ تک 1272 کلومیٹر بن دے. ایک دروازے دی چوڑائی ہے. اس اللہ دی جنت دے 8 دروازے نے. اور پہلے دروازے دا کیا نام ہے؟ باب الصلاۃ. نمازی بندیاں نو اللہ دی جنت دے اس دروازے وچوں داخل کیتا جائے گا. نماز دین اسلام دی روح ہے. نماز اصل دین اسلام ہے. نماز ہی اصل ایمان ہے. نماز تو بغیر کوئی دین نہیں, نماز تو بغیر کوئی اسلام نہیں, نماز تو بغیر کوئی ایمان نہیں. اور دوسری بات, دوسرے دروازے دا نام باب الجہاد ہے. جہاد کرن والیاں نو اللہ دی جنت دے اس دروازے وچوں آواز دیتی جائے گی. تیسرے دروازے دا نام باب الصدقہ ہے. صدقہ کرن والے بندیاں نو اللہ دی جنت دے تیسرے دروازے دے وچوں آواز دیتی جائے گی. نماز بھی پڑھیا کرو, جہاد دی شوق تے جہاد دا تڑپ تے جہاد دی محبت اپنے دل دے اندر پیدا کر لو. اور تیسرے نمبر تے صدقہ بھی کیتا کرو. اس حدیث دا باقی جو حصہ رہ گیا انشاءاللہ العزیز اگلے جمعے دے اندر بیان کیتا جائے گا. اللہ پاک تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. ایک نعت دی بار بار حکم ہوئے, فرمائش ہوئی, وہ انشاءاللہ میں سنا کے بات مکا دینا. ایمان ودھاون لئی, ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں. ایمان ودھاون لئی اوے ایک جان میرے کولے شالا جانا لکھ ہوون. ایک جان میرے کولے شالا جانا لکھ ہوون. اوے شالا جانا لکھ ہوون. آقا دیاں قدماں تو سونے دیاں قدماں تو مدنی دیاں قدماں تو ہر جان